اچھا میری بیٹی، اک منٹ۔ لو سنگیو، آکھدے ہوسو اج ماموں پاکستانی سویرے سویرے کے کھا رہیا اے۔ ماموں پاکستانی اج کھا رہیا پیڑے، پیڑے، لڈو پیڑے۔ سرکار دے دیسی گھیو، مکھن، میں نا کیا بات اے۔ ایہہ پیڑے جنھے جنھے کھادے نا کمنٹس کرو، تے جنھے نہیں کھادے نا اوہ وی کمنٹس کر کے دسے کہ بھئی سرکار ایہہ کے چیز اے۔ سمجھ لگی جے؟ انہاں پیڑیاں دے نال دی کوئی شے ای نہیں اے، انہاں پیڑیاں دے نال دی کوئی شے نہیں اے۔ اک چک ہتھوں مارو۔ نال چاہ دی سرکی، ایہہ انج۔ تسی دنیا تے آ جاؤ گے، پتہ لگے گا اصل ناشتہ جیہڑا جے نا اتھینٹک اوہ ایہہ جے، پیڑے، لڈو پیڑے، خالص خالص لڈو پیڑے۔ اے میرا بیٹا نہیں کھاتا۔ خالص لڈو پیڑے جے۔ تے کمنٹس کر کے ضرور دسو کہ بھئی ایہہ کیہڑا کیہڑا بھرا کھاندا اے، کیہنوں کیہنوں پسند اے، کیہنوں کیہنوں نہیں پسند۔ ویسے تے میرے حساب نال وڈے نکے ساریاں دی پسند اے۔ لڈو پیڑے بڑے ای مزے دے بندے نیں۔ چوری ایہنوں کہندے نیں، چوری۔ میاں مٹھو چوری کھانی آ، میاں مٹھو چوری کھانی آ، کھا لے۔ تے سرکار لڈو پیڑے جیہڑا کھاندا نا، کمنٹ سیکشن وچ آئے اور آ کے ماموں پاکستانی نوں دسے کہ بھئی ایہہ پیڑے کون کھاندا اے، کیہنوں پسند نیں، تے ماموں پاکستانی جو کہہ رہیا اوہ صحیح کہہ رہیا۔ اس توں چنگا ناشتہ کوئی نہیں جے، ہیلتھی اور بہترین۔ ایہی تے پرانے گراواں دے جیہڑے لوک نیں، اوہ ایہی چیزاں کھاندے نیں تے ایہہ بہترین صحتاں۔ اسی لوک باقرخانیاں، بند، نان، اوہ کوئی ناشتے جے؟ ایہہ اصل ناشتے جے بابا جی۔ ایہہ کرو گے، صحت وی ہیلتھی، جان وی ہیلتھی، تسی وی ہیلتھی۔ تے باقی لو you ہو گیا۔ اس ویڈیو نوں زیادہ توں زیادہ وائرل کرو تے مینوں لڈو پیڑے کھان دیو۔ تے انشاءاللہ تعالیٰ ملنے آں کسے نیکسٹ ولاگ وچ۔ اس ویڈیو نوں زیادہ توں زیادہ وائرل کرو، زیادہ توں زیادہ وائرل کرو۔ لو you ہو گیا۔